بسم الله الرحمن الرحيم. نعرہ تکبیر! الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال النبي صلى الله عليه وسلم وما أرسلناك إلا رحمة للعالمين. جس بات تے مور نہیں حضوری دی، جس بات تے مور نہیں حضوری دی، اس گل دا لگ دا ریٹ کوئی نہیں. ہیڈ آفس ساڈا مکہ اور مدینہ، دوجا دنیا چ اسٹیٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری کل نو کھلا جنت دا گیٹ کوئی نہیں. ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تحلیلات، اکائی اکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا مالک خالق راضی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک کلہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام کل ختم الرسول دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلان دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ گج وج کے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. تسا احباب نو اس بات دا علم ہے کہ میں سابقہ جمعہ اخلاق مصطفیٰ کردار مصطفیٰ دے پڑھایا سی، لیکن آج دا مبارک اور مقدس جمعہ جس طرح پچھلا جمعہ بڑا اہم سی آج والا بھی بڑا اہم ہے. آج والا جمعہ اے وے کہ نبی دا دنیا تے آنا رب دی مومنہ والرحمت ہے. کی ہے رحمت، آقا دی ذات بھی رحمت، نبی دی بات بھی رحمت، آقا دا اٹھنا بھی رحمت، نبی دا بیٹھنا بھی رحمت، پیغمبر دا چلنا بھی رحمت، آقا دا کتے رک جانا بھی رحمت، نبی دا مسکرانا بھی رحمت، آقا دا آنسو بہانا بھی رحمت، نبی دا جناب کردار بھی رحمت، آقا دا اخلاق بھی رحمت، نبی دی بستی بھی رحمت، آقا دا نام بھی رحمت، نبی دا کام بھی رحمت. میرے دوستا آقا دا ہر فعل بھی رحمت، نبی دا ہر قول بھی رحمت. اے گل ٹھیک ہے نہ مان دے ہونا ہے بات نو. ہن اللہ پاک نے نبی نو بھیج کے ساڈے اُتے آسانی فرمائی ہے. اگلا جمعہ انشاءاللہ لقد جاءکم رسول من انفسکم تے پڑھاواں گا کہ نبی پاک دے آم دی وجہ تو آڈے اُتے اللہ پاک نے مشکلات نو ختم کیتا ہے اور تواڈے تے اللہ پاک نے اپنی آسانیاں دیاں اپنی رحمتاں دیاں بارشاں تے برکات دا نزول فرمایا. اور نبی آئے اب ایک لو میرے دوستو میں قرآن دی جڑی آیت مبارکہ مقدسہ مطہرہ تلاوت فرمائیے اور دے اندر اللہ پاک نے بات کہی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. سوڑیا تو انو جہانہ واسطے رحمت بنا کے بھیجے ہے. ہن دنیا ویکھیا جائے تے کنے جہان نے اچھی بولو ایک دنیا ایک ہی ہے نا پھر عالمین دا لفظ کیوں بولے ہے. ایتھے تے قرآن نو عالم دا لفظ بولنا چاہی دا سی. فرمائے دے ایدہ تیری تفسیر کر دیا ہے علماء نے لکھے ہے. بعض نے کیا 70,000 جہان نے، بعض نے کیا 17,000 جہان نے، بعض نے کیا 14,000 جہان نے،
بعض نے کیا 10,000 جہان نے، لیکن امام ابن کثیر میں تیری فقاہت تو جگ وار دیا حق ادا نہیں ہوندا. فرمایا وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ، اوہ جہانہ دا علم صرف اللہ دے کول ہے کہ رب نے کنے کو جہان بڑھائے نے، کتے مکین تے مکان دا جہان، کتے جناب زمین تے زمان دا جہان، کتے فصلات تے جنگلات دا جہان، کتے نباتات دا جہان، کتے کیڑیاں تے مکوڑیاں دا جہان، کتے سپاں تے سانیاں تے ٹھویاں دا جہان، کتے سمندراں دیاں گہرائیاں دا جہان، کتے آسمان دی بلندیاں دا جہان، کتے پہاڑاں دیاں اونچائیاں دا جہان. اور جہان اینے کنے کہ شمار کوئی نہیں، لیکن سارے جہانہ دا رب العالمین سارے جہانہ لئی رحمت للعالمین صلی اللہ ہو، بولتے چھڑو صلی اللہ علیہ وسلم. اور ہر نبی آئے 1,44,000 کنے نبی آئے؟ 1,44,000 انبیاء آئے. ہر نبی نے اللہ پاک دے کولو رحمت مانگ کے لئیے. کیویں لئیے؟ مانگ کے لئیے. ساڑھے پیغمبر دیاں واریاں آئیاں، فرمایا سونیا منگن دی لوڑ نہیں، میں آپ ہی عطا کر دیاں گا. گال ٹھیک ہے نا؟ ہر نبی نے رحمت منگی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت آدم علیہ السلام پوری کائنات دے باپ نے، جد العلماء نے، جد الانبیاء نے. میرے دوستہ اے بھی رب دے کولو رحمت دا سوال پہ کر دینے. کیویں 40 سال اللہ پاک نے جب دنیا چ اتارے ہے، وجہ تو انہوں پتہ ہے جنت دا ایک پھل کھا بیٹھے اللہ نے منع کیتا ہے. 40 سال اللہ پاک دے کولو توبہ کر دے رہے تے توبہ کیویں کیتی ہے؟ آئیے قرآن کو سنیے. اللہ فرمان دے نے حضرت آدم نے 40 سال توبہ کی تھی. فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. فرمایا ربنا ظلمنا، اے ساڑھیا ربا ظلمنا، میں ظلم کر بیٹھا ہاں، انفسانا اپنی جانتے، انفسانا اپنی جانتے. اے میرے ربا میں ظلم کر بیٹھا ہاں اپنی جانتے. فرمایا ربنا ظلمنا انفسانا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، اللہ اگر تو میں نو معاف نہ کیتا، وَتَرْحَمْنَا، اللہ اگر میں نو تو اپنی رحمت داخل نہ کیتا، میں خسارہ پان والیاں دے وچوں ہو جاواں گا. پتہ چلیا نبی آدم بھی اللہ پاک دے کولوں اللہ پاک دی رحمتاں دا سوال کر دے رہے نے. آ میں تیری ملاقات غور نبی نال کروا دیاں. اس نبی دا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے، حضرت موسیٰ علیہ السلام ہے. انج کر کے اللہ پاک دے کولوں رحمتاں پہ مانگ دے نے. آندے نے الا تغفر لی وترحمنی اکم من الخاسرین، اللہ مینوں معاف کر دے، اللہ میرے اپنی رحمت داخل کر لے، اللہ میں نو رحمت دے دے. ہر نبی نے اللہ پاک دے کو رحمت مانگ کے لئیے. ایک نبی دا نام نبی سلیمان علیہ السلام ہے. بارش نہیں پہ رہی، قید سالیاں پہ جاندیاں نے، بارش نہیں پہ رہی، قید سالیاں پہ گئیاں نے. اللہ پاک نے می پینا پانا بند کر دیتا ہے. انج کر کے نکلے نے بارش منگن واسطے، تے رات دے اندر ایک کیڑی ہے جڑی باقیاں کیڑیاں نو کی آندی ہے. آئیے ذرا قرآن سن لیجئے. اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. فرمایا قرآن جنہ تو مٹھا ہے اینا تے شاہد دا ڈرام بھی مٹھا نہیں. اللہ اکبر کبیرہ. ایک کیڑی نے نبی سلیمان دا لشکر آندہ ویکھیا ہے تے اپنی دوسریاں کیڑیاں نو کی آندی ہے کہ کیڑیوں اپنی اڈان دے اندر داخل ہو جاؤ، اپنے اپنے کران دے اندر داخل ہو جاؤ. نبی سلیمان تے دا لشکر پہ آندہ ہے کتے تو انو پیران تھلے روند نہ دین. وہم لا یشعرون. نبی سلیمان نو علم غیب نہیں جے، نبی سلیمان نو نہیں جے پتا تسی تھلے
تھلے تنیاں پھر دیاں جے قرآن دی آیت دا ترجمہ میں اپنے کولوں نہیں کر رہا بلکہ جنیاں بھی تفاسیر نے جنیاں بھی تفسیراں قرآن تے لکھیاں گئیاں نے اور جنیاں بھی لکھیاں جا رہیاں نے یا جنیاں قیامت تک لکھیاں جان گیاں کسے کتاب دا اٹھا کے مطالعہ کر لے سورۃ نمل دی آیت پہلے رکوع دی آیت کٹ کے ادا مطالعہ کر لے پہلے رکوع دی آیت ویکھ لے اے کیڑی نے کیا کیا نبی سلیمان نو علم غیب بولو میں کوئی سخت گل تے نہیں کر رہا فرمایا علم غیب نہیں کہ تسی اپنی روڈا چ داخل ہو جاؤ اللہ اکبر کبیرہ کیڑی نے بات کہہ کے کر کے صحیح البخاری کتاب التفسیر دی روایت ہے حوالے دا میں جناب میں حوالے دا میں مطمئن ہاں حوالے دا میں ذمہ دار ہاں کیڑی نے کر کے ہاتھ آسمان دے وال چک لینے تے کیڑی آندی اللہ میں بھی تیری مخلوقاں وچوں مخلوق ہاں اللہ میں بھی تو مینوں بھی تو پیدا کیتا ہے اللہ مینوں بھی تو بنایا ہے اللہ می پا دے اللہ بارشاں پا دے اللہ اکبر کبیرہ کیڑی نے اپنا وسیلہ کسے اگے پایا اچھی بولو نہیں پایا کیڑی نے اے نہیں کیا میں نبی سلیمان دے وسیلے نہ منگنیاں اور نبی سلیمان ہے بھی زندہ نے ہے بھی کون نے ہے بھی زندہ نے اے نہیں کیا میری سندہ نہیں سلیمان دی موردہ نہیں لیکن کیڑی نے ڈریکٹ 10 کدے نال تار ملائی ہے بولو یار زمین تو کدے نال اللہ نال تار ملائی ہے تے نبی سلیمان نے جدو کیڑی دیاں گلاں سنیاں فَتَبَسَّمَ ضَاحِكًا مِنْ قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فرمایا اللہ نبی سلیمان حاسبے دے فرمایا میں نو کتے داخل کر لے اچھی بولو اپنی رحمت داخل کر لے لیکن جدو میرے پیر دیاں واریاں آئیاں آمینہ دلال دیاں واریاں آئیاں پیکر حسن و جمال دیاں واریاں آئیاں والی بطحا دیاں واریاں آئیاں شمس الزہا دیاں واریاں آئیاں اور آمینہ دلال دیاں واریاں آئیاں ساڑھے پیر دیاں واریاں آئیاں فرمایا سونیا تینوں رحمت منگن دیاں ضرورتہ نہیں تیریاں میرے کل آن دیاں لوڑا نہیں اللہ مینوں رحمت کی میں ملے گی فرمایا سونیا تیری واری آئے گی میں آپ اعلان کر دیاں گا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا سونیا تیرے دین دیواری آئے گی میں کہہ دیاں گا الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا فرمایا میرے امے بوبا تیری اصاف میں قرآن بنا دیاں گا اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے میں کیوں نہ ترجمہ کر دیا اور جدیاں تعریفہ کردہ خدائے ساڑھا او سونا مصطفیٰ ہے کہ نہیں ساڑھا پیغمبر تعریفہ قرآن نے کی دیا کہ نہیں بولو یار جدیاں تعریفہ کردہ خدائے ساڑھا او سونا مصطفیٰ مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا اتھے برکت بے بہائے جنیاں تعریفہ کردہ خدائے مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں اللہ سانو مکہ بھی دکھا دے اچھی کیا دیا اللہ مدینہ بھی دکھا دے مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں جتھے چل داریا جتھے ٹر داریا جتھے پھر داریا میرا مصطفیٰ جدیاں تعریفہ کردہ خدائے ساڑھا پیر بنیا پیران دا پیرے سارا ہی جہان اس سونے دا مرید مرید ہے او کہ نہیں پیغمبر دے بولو یار ساڑھا پیر پیران دا پیرے او دے اتے لوکو ہوئی اخیرے اس لئی پسروری اس دم دائے
جدیاں تعریفاں کردا خدا ہے میرا پیغمبر پیارا پوری کائنات وچ رحمت بن کے آئے پوری کائنات وچ واسطے رحمت بن کے آئے اوے میں اس پیغمبر دیاں گلاں پیا کرنا جس نبی دا پسینہ بھی رحمت اچھی بولو پسینہ بھی رحمت آقا دا پسینہ کی میں رحمت ہے صحیح البخاری دی روایت ہے حضرت انس رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی انہوں دے کر مہمان آئے دو مہمان آئے گلاں توجہ نال سنن والیاں دو مہمان آئے نے انہاں آکے نگر کے حضرت انس نے انہاں آگے روٹی رکھی ہے کھانا رکھے آوے تے جس رومال دے اندر روٹیاں لپیٹیاں نے اور رومال تھوڑا جیا گندا سی اللہ اکبر کبیرہ رومال کی سی تھوڑا جیا میلا سی یار جی میں کوئی کپڑا گندا نہیں ہوندا انج رومال گندا سی تے مہمانہ نے جکر کے رومال دیکھیا مہمان کہنے لگے ہوئے انس یارا کپڑا تے کوئی صاف جیا لے آنا سی کپڑا تے کوئی صاف لے آنا سی نا اللہ اکبر کبیرہ میرے انس نے وہ کپڑا روٹیاں تو چکے آوے تے سامنے تندوری پہ بال دیئے اس تندوری دے اندر سڑ دیتا ہے آگ دی بال دی تندوری چ سڑ چھڑے ہیں اے مہمان آندے نے انس لگ دا گسا کر گیا وے اس واسطے کپڑا سڑ کے سار چھڑے آسو اسی تے کیا سی کوئی صاف کپڑا لے کے آندہ اللہ اکبر کبیرہ تھوڑی دیر گزر دیو رائے ونڈ دیا باسیا اردہ گرتو آن والے ہو قرآن دیو پروانے ہو حدیث دیو دیوانے ہو تھوڑی دیر گزرینا میرے انس نے ہی کپڑا تندوری جو چکے ہیں تے انج کر کے چاڑ دے لے آن دینے تے چاڑ کے لے آ کے روٹیاں دے اتے وشا دیتا ہے اللہ اکبر کبیرہ اے مہمان کہنے لگے ہوئے انس ساڑی آنکھ نے آج تو پہلے ایویں دا منظر اچھی بولو نہیں ویکھیا کہ آگ دے وچوں کپڑا بچ جائے پہلے آگ کنوں لگ دیئے بولو لکڑی تو بھی پہلے کنوں لگ دیئے کپڑے نو تے کپڑا بچ جائے آگ جو ساڑی آنکھ نے نہیں ویکھیا لیکن انہاں کھانال دیکھیا تے مننا پینا وے انس دسنا گل کی ہے راز کی ہے میرے انس آندے نے اگر پوچھ دے ہو تے دس دینا وہاں نبی پاک ایک دن میرے گھر آئے سن نبی علیہ السلام نو پسینہ آیا سی بڑی گرمی سی پسینہ آ گیا سی اللہ اکبر کبیرہ میرے نبی نے میرے کو ایک کپڑا منگیا انس کوئی کپڑا تے دینا جدنال پسینہ صاف کر لوا میرے کو کپڑا نہیں سی میں روٹیاں تو رومال چوک کے دے دیتا جس دن دا میرے نبی نے دنال پسینہ صاف کیتا ہے اس تو بعد میں نو کدی توتا نہیں جدو میلا ہو جاندہ ہے انو آگ چ سڑ دینا وا نبی دے پسینے دی برکت نہیں ہے میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندہ ہے کپڑا اور جس رومال نو نبی دا پسینہ لگے او آگ چ نہیں سڑ سکدا جس سے آبی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی اچھی بولو او سڑ سکدا ترجمہ کر دیا عالم نشراہ لوگو سینہ میرے پیر دا عالم نشراہ لوگو سینہ میرے پیر دا واد کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی میں کھا گیا جگہ دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی تے لبت کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھولی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جیڑے جیڑے آقا دے او یار بن گئے جنتاں دے لوگوں حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے جنتاں دے لوگوں حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا سید کنین دا تے جگ یوتے چھا گیا اللہ اکبر کبیرہ جس رومال نو نبی دا پسینہ لگے اور رومال اگ چ نہیں سڑ سکدا ویکھ لے میرے دوستا اجے نہیں سمجھیا تے میرا دل کردا میں قرآن پاک دا ایک اور مقام سنا دے نبی دا پسینہ تے رحمت پتا چل گیا آقا دی ذات بھی رحمت نبی دی ذات بھی جتھے نبی دی ذات موجود ہے قرآن سن لو کی اندر مشرقین مکہ ہے نا بیت اللہ دے اندر تے آکے کی کہندے نے بیت اللہ دا لڑ پھڑیا
تے سینہ بیت اللہ دے سینے نہ لگا تے مشرکین مکہ کی آندے نے اللہ اگر تیرا نبی سچا ہے ساڑھے تے می پا دے کادا پتھران دا می پا دے ساڑھے تے آسمان تو پتھر برسا اے نہیں کیا اللہ سانو ہدایت عطا فرما اگر تیرا نبی سچا ہے سانو دین دی نعمت دے دے بلکہ کی آکھے اوچی بولو پتھران تو آسمان تو پتھران دا می پا تے آسمان تو آواز ہوندی ہے میرے محبوب جی آویکھ لو کیڑی جگہ تے آکے کیویں دیاں گلاں پہ کر دینے جڑی جگہ تے میں کدی کوئی دعا رات دی نہیں کی تھی جس جگہ دے ہوتے کوئی بھی بندہ کوئی بھی دعا کرے میں کدی رات دی نہیں کی تھی اونا جگہ تے آکے کیویں دیاں دعاواں پہ مانگ دینے اللہ اکبر کبیرہ قرآن سن لے فرمایا وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ اللہ ساڑھے سے می پا دے سی تیرے نبی نو نہیں مان دے فرمایا سونے کہہ دیو جب تک تیری ذات نچ موجود ہے میرا اینا تے عذاب نہیں آئے گا پھر مننا پوے گا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی دی ذات رحمت جسے موجود ہوئے عذاب نہیں ہوندہ میں اسے گل کرنا نہیں چاہتا لیکن ایک بات تو عدالت جو فیصلہ لینا چاہنا عقل مند دنا بندے آئے ہوئے تھے سارے عقل مند بیٹھے ہو نا ماشاءاللہ اگر آج نبی پاک پاکستان جو موجود ہوندے تھے زلزلے کیوں ہوندے نے گل ٹھیک ہے ایتھے آٹے دا کال کیوں پیندا ہے اگلی گل میں نہیں کرنی سمجھ آیا جے ایتھے کیوں زلزلے ہوندے نے پتہ چلیا نبی ایتھے موجود نہیں اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے ویکھ لے میرے نبی اپنے واسطے نہیں بیگانے واسطے بھی رحمت بن کے آئے نے اور میں کہاں گا بیگانے واسطے ہی نہیں جانوراں واسطے بھی رحمت بن کے آئے نے میں کہاں گا جانوراں واسطے ہی نہیں پرندیاں واسطے بھی رحمت بن کے آئے نے ویکھ لے مسجد نبوی دا سین لگاوے صحابہ اکرام ان کر کے مسجد نبوی کھچا کھچ پری ہے ایک چڑی ہوندی ہے کی آندی ہے اچھی بولو چڑی آئی ہے نے میرے نبی تے سر تے آ کے طواف کرنا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ طواف کرن لگ پیندی ہے سر دے اتے کمن لگ پیندی ہے پھیریاں پان لگ پیندی ہے میرے نبی نے ان کر کے چڑی نو اپنے ہاتھ دی ہتھیلی دے اتے بٹھا لیا فرمایا نہیں چڑیے گل کی ہے کیوں تو آپ پہ کرنی ہے اے چڑی آندی ہے سونیا میں تواڈی عدالت دے اندر تواڈے ایک صحابی دی شکایت لے کے آئی ہاں کی شکایت ہے کی گل ہے فرمایا چڑی آندی ہے سونیا محبوبہ تواڈے ایک صحابی نے میرے پوٹ دے وچوں بچے چک لینے بچے کڈے کڈے نے اچھی بولو چھوٹے چھوٹے بچے اٹھا لینے تے ماں ہے نا ویکھ لے ماں پاویں جانور دی ہوئے ماں پاویں پرندیاں دی ہوئے ماں پاویں انساناں تیری ہوئے ماں دے کولوں اولاد دا دکھ سیا جاندا بولو تے اج اسی کی کرنے آ ماں دے کے بول دے نہیں جس ماں نے تینوں 9 مہینے اپنے پیٹ چ رکھیا نو گالاں نہیں کڈدا بول دے چھڈو یار ماں نو بیوی پیچھے لا کے کرو کڈدا نہیں اے کام ہوندے نے کہ نہیں پاکستان بے شمار مسالہ موجود نے والدین دی گستاخی کیتی جاندی ہے تے بیوی دی تابعداری کیتی جاندی ہے نبی پاک نے فرمایا سی قرب قیامت انج ہوئے گا قیامت دے نزدیک انج ہوئے گا بیوی دی تابعداری ہوئے گی تے ماں باپ نو اکھاں کڈیاں جان گیاں کدوں جدو ایک کام ہون لگ پہ نبی پاک نے فرمایا پھر ایک گل سوچ لیا جے قیامت ہون والی ہے آج کل ہو رہا کہ نہیں پھر یہ سوچ لو قیامت ہونے والی ایک کیڑی نے کی کیا
فرمایا اللہ دے نبی مینوں انج لگدا ہے کافی دن ہو گئے نے میرے بچیاں کچھ کھادا بھی ہونا کہ نہیں پیتا بھی ہونا کہ نہیں. میرا نبی نے انج کر کے مسجد نبوی دے منبر تے چڑھ کے اعلان کر دیتا. فرمایا میرے صحابیوں جنہیں اس چڑی دے بچے اٹھائے نے اے دے گھونسلے دے اندر واپس رکھ آؤ. ایک صحابی اٹھدا ہے فرماندا سونیا میں اٹھائے نے اے دے بچے نو واپس کیتے جاندے نے. اے چڑی کی آندی ہے انت رسول اللہ آندی ہے تسی اللہ دے رسول نے. دوجی گل کی آندی ہے وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ. اوہ چڑی نو کنے دسیا کہ اگر کوئی مسئلہ پیش آ جائے کسے دے دروازے تے نہیں جانا بلکہ آمینہ دے لال محمد دے اگے اپنی شکایتاں نو پیش کرنا. چڑی نو کنے دسے اچھی بولو. چڑی دا سر ویکھیا جے کڈا گھوندا ہے ایڈا جے تے ایتھے اج کل 20 کلو دے سراں والے بندیاں نوں نہیں پتا کہ جدوں کوئی مسئلہ آ جائے تے نبی پاک دے قرآن ول رجوع کرنا یا محمد دے فرمان ول صلی اللہ علیہ وسلم. آج کچہریاں عدالتاں کیوں بریاں نے کیونکہ تسی دین دا علم چھڈ گئے. اگر دین دا علم تسی پڑھ لو تسی اپنے گھر دے فیصلے خود کرو. آئیے ذرا غور کیجئے ویکھ لا میرے نبی پرندیاں واسطے ہی نہیں جانوراں واسطے بھی رحمت. آقا علیہ السلام مدینے دا بازار انج کر کے گزر رہے نے. ایک بندہ گھر دے سامنے ایک ہرنی بنی ہے. کی بنی ہے؟ ہرنی پتا جے نا ہرنی بنی ہے. انہیں نبی پاک نو ویکھیا تے رون لگ پیندی ہے. نبی پاک نے انہوں چپ کروایا. آقا فرماندے نے گل کی ہے آندھی ہے سونیا محبوبہ میں جڑا تواڈا یار تواڈا جڑا پروانہ اے تواڈا جڑا صحابی ہے انج کر کے مینوں انج کر کے شکار کر کے لے آیا. اج 3 دن ہو گئے نے. بعض نے کہا 2 دن ہوئے نے بعض نے کہا 3 دن ہوئے نے. میرے وال توجہ رکھنا میرے وال دیکھو نا. اللہ اکبر کبیرہ. اے ہرنی آندی ہے کنے دن لنگے نے اچھی بولو 3 دن لنگ گئے نے مینوں ایتھے بن چھڑیا وے. کھان نو کچھ نہیں پاندا پین نو کچھ نہیں پاندا تے میرے محبوبہ میرے 2 چھوٹے چھوٹے بچے نے 2 چھوٹے چھوٹے بچے نے. فرمایا سونیا اے دے کولوں اجازت لے کے دو ہاں میں اپنے بچیاں نو دودھ ہی پلاواں. تے نبی پاک نے فرمایا اے سر تے دی کنڈ تے ہاتھ پھیر دیاں واپس آئیں گی. یہ آندھی ہے سونیا میں تو انا وعدہ کر کے جانی ہے واپس آ جائیں گی. اللہ اکبر کبیرہ. اے ہرنی نبی پاک نے صحابی نے بلایا فرمایا تیری ہے. فرمایا جی میں شکار کر کے لے کے آیا. فرمایا انہوں چھاڑ دے یہ چھوٹے چھوٹے بچے نے انہوں دودھ پلا کے آن دے. یہ بندہ کہنے لگا اللہ نبی نے واپس کو نہیں ہونا. جنہیں شکار کیتا ہے انہوں پتا ہوتا ہے کہ شکار کنے جو گئے. انہیں کیا ہے قابو نہیں ہوندی انہیں واپس نہیں آنا. نبی پاک نے فرمایا جدوں تک واپس نہ آئے گی میں محمد دی جگہ تے بیٹھا ہوں صلی اللہ علیہ وسلم. ایسا پیر تے دکھانا ایسا پیغمبر تے دکھاؤنا ایسا پیر کائنات چ کوئی نہیں آیا نہ قیامت دی دیواراں تک آئے گا. میرے نبی نے اس ہرنی نو پھڑ کے آزاد کیتا ہے. اے دی جگہ تے بیٹھ گئے. اے ہرنی انج کر کے جنگل چ جاندی ہے جلدی جلدی اپنے بچیاں نو تلاش کر دیے. میں تے کیا کرنا اپنے بچیاں نو دودھ پلاندی ہوئی. اے بات آندی ہوئے گی بچیو دودھ پی لو. میں جب اپنی واپسی دا وعدہ آمینہ دے لال محمد نال کر کے آئی ہوں صلی اللہ علیہ وسلم. دودھ پلایا تو واپس آ گئی. نبی بار ہمارا تیری ہرنی واپس آ گئی ہے تے ہن اے دس کنے دی مینوں دینی ہے بھائی مینوں ویچ دے. صحابی کہن لگا سونیا تواڈے کولوں پیسے لیندا میں چنگا لگدا. بول دے چھڈو نہیں تواڈے کولوں پیسے لیندا میں بلا چنگا لگنا. فرمایا پھر انہاں ہرنی مینوں دے دے. فرمایا لے لو. آقا نے ہرنی لے کے آزاد کر دیتی
تے ہرنی نے اپنیاں دو اگلیاں لتاں اٹھائیاں نے تے زمین تے سٹ دیئے تے نالے آندی کی وَنَشْهَدُ اللَّهَ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کیوں نہ پڑھ دی وما ارسلناک الا رحمۃ للعالمین. اب اخلا اجے سمجھ نہیں آئی تے ایک اور صحیح البخاری دی روایت ہے. ایک بندہ آیا مسجد نبوی دے اندر آگے اندر سونیا آقا نماز پڑھا کے بیٹھے نے. فرمایا میرا ایک اونٹ ہے. اونٹ کی ہے؟ اونٹ. وہ سونیا بدک گیا, پنجابی جگہ وہاں پوتر گیا. تے میرے پیغمبر جی آؤ نو ویکھو تے صحیح گل کی ہے. تے نبی پاک نے نہیں کہا میں نبی ہاں مینوں یہ چیزاں زیب دیندیاں. بولو یار نہیں. آقا نال تر پہ اینو آندے نے امت دا غم خار نبی نال چلے نا تے اس ویلی جو پہنچ گیا. حضرت ابو بکر نال نے فرمایا سونے اس سامنے اونٹ بنے ہیں اے اپنے نیڑے کسے نو نہیں آم دیندا. میرے نبی انج کر کے اگاں ودینا. حضرت ابو بکر آندے نے سونے آگے نہ جایا جے ایویں کوئی سٹ نہ لگ جائے. اللہ اکبر کبیرہ. میرے نبی جی میں اگاں ود دے گے میرے ابو بکر روک دے گے. آقا فرماندے نے ابو بکر اج رب دی قدرت دے نظارے ویکھ لے. اللہ اکبر کبیرہ. میرے نبی اگاں ودینا اگاں ود دے گے تے جڑا اونٹ ہے اینے میرے نبی نو آندیاں ویکھیا. پہلے بڑا ہی بدکیا بڑا ہی جناب ماردا, لیکن میرے نبی نو جدوں آندیاں ویندا انج کر کے اپنا سر جھکا دیندا. پھر نبی ہور اگے آئے نا اے زمین تے بیٹھ جاندا. میرے آقا دے کول پہنچ دے نے انہیں اپنا سر نبی دے قدماں چ رکھ دیتا وے. آقا دے سر تے پیار دیندے نے تے نالے آندے کی نے. آقا فرماندے نے رب دی مخلوق نو تنگ اچھی بولو. بولتے چھڈو نہیں کریدا. اے آندا سونیا میں تنگ نہیں کردا بلکہ جڑا میرا مالک ہے وہ میرے کولوں کام بہتا لیندا تے چارہ مینوں تھوڑا پاندا. اللہ اکبر کبیرہ. اے جانور ہے اے عقل مند نہیں. آج دی سائنس آندی ہے جانوراں چ ایک دماغ ہوندا ہے انسان چ 3 حصے دماغ ہوندا. انجی ہے نا. اب باندر چ 2 حصے اندر دماغ ہوندا ہے سائنس آندی. اے وچ ایک حصہ دماغ ہے. اینو پتہ شکایت کدے اگے کرنی ہے نبی پاک اگے. کسے مولوی دا کسے امام دا دروازہ نہیں کھٹکھٹانا. جدو دروازہ کھٹکھٹانا تے آمینہ دے لال دا کھٹکھٹانا. اینو اے تمیزہ کنے دسیاں نے اچھی بولو. بولتے چھڈو اینو اے تمیزہ کنے دسیاں. اینو سجن تے دشمن دیاں تمیزہ کنے سمجھائیاں اور رب نے سمجھائیاں نے. میرے دوستا آقا دے مالک نو بلایا فرمایا ہوئے میرے سے آبی یہاں تینو چارہ تھوڑا پایا جے تھوڑا پانا میں اے دے کلو کام ہی تھوڑا لیا کر. اگر کام بوتا لینا چارہ بھی بوتا پایا کر. حضرت ابو بکر آندے نے سونیا کیا ہے اونٹ جاندہ تسی اللہ دے رسول ہو کیا ہے اونٹ جاندہ کہ نہیں جاندہ. آقا فرماندے نے ابو بکر مینوں کائنات دی ہر چیز جان دی ہے کہ میں اللہ دا رسول ہاں. صرف مشرکی ہووے جڑا نہیں جاندہ اللہ دے رسول نو باقی پوری کائنات جان دی ہے. اللہ اکبر کبیرہ. میرے نبی اونٹاں واسطے جانوراں واسطے بھی رحمت. آخری بات سنیے نا. اللہ اکبر کبیرہ. ایک زماد ازدی آیا. کون آیا؟ زماد ازدی. زماد نہ آئے ازد قبیلے دا تے مدینے آیا. آقا علیہ السلام حرم دے اندر تشریف فرمانے اے آیا نہ انج کر کے آکے کی آندہ انو مشرقین مکہ آندے نے. اے حکیم بڑا وڈا سی بہت بڑا ڈاکٹر ہے.
جدو آیا تینو مشرکین مکہ کہن لگے اوے زماد آ گیا وے جی جی آ گیا وہاں آندے نے زماد انج کرنا ساڑھے تھے ایک بندہ ہے جدہ نام محمد صلی اللہ علیہ وسلم او تبھی طورتے پاگل ہو گیا مینٹل ہو گیا وے استغفر اللہ معاذ اللہ او زماد او دا علاج کرے گا زماد آندہ ہاں دا علاج کران گا آندے نے زماد تینو دگنے پیسے دے آنگے او دا علاج کر دینا اے زماد آندہ بیٹھا کتھے میں اے آندے نے حرم دے اندر حتیم دے پرنالے دے تھلے بیٹھا اللہ اکبر کبیرہ اے زماد آیا نا نبی پاک دے کولا کے کھڑا ہو جاندہ آندہ میں وہ محمد صلی اللہ علیہ وسلم آندہ میں سنیا تسی پاگل جے تسی کیا کیا پاگل جے استغفر اللہ معاذ اللہ اگر سانو کوئی آکھے گا پر تو پاگل ہے اسی کی کرا گلمے و گلمی ہو جاواں گے کہ نہیں لیکن آقا نے غصہ نہیں کیتا آقا مسکرا پہ نبی پاک مسکرا پہ آقا ہس پہ ایدی بازو تو پھڑ کے نبی پاک آندے نے اوے زماد تھلے تے بہنا میریاں بیماریاں تے سن لینا کیڑی بیماری ہے جی وجہ تو مینوں اے مشرکین مکہ پاگل پہ آندے نے اللہ اکبر کبیرہ اے زماد دو زن ہو کے بیٹھ جاندہ ہے اکھاں دی ٹک ٹکی چہرہ مصطفیٰ تے لگا لئیے آندہ سونے اپنی بیماری دسونا میرے نبی نے شروع کیتا آقا فرما دینے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا میرے نبی پڑھ دے جب ایتھے پہنچ دینے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ اے آمدہ سونیا مزہ بڑھایا ایک دفعہ پھر سنا دیو میرے نبی پھر پڑھ دے جب ایتھے پہنچے نا وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ اس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے آنا اور رائے وینڈ دے عباسیہ زماد آندہ سونیا مزہ بڑھایا ایک دفعہ پھر اپنی بیماری سنا دیو میرے نبی پڑھ دے جدو ایتھے پہنچ دینے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ نالی زماد آندہ وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ کیوں نہ پڑھدا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اور کیوں نہ پڑھدا اور سنا جس کسی نے سنا دیا بولو یار سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم اور سنا جس کسی نے کلام محمد ہوا دلوں جہاں سے غلام محمد ہوا ہے میسر نہ ہوگا کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم ہوا ہے میسر نہ ہوگا کسی کو بلند اس قدر ہے مقام محمد ہے قرآن میں موجود فرما خدا کا رائے بیٹھوا لیا ہے قرآن میں موجود فرما خدا کا کلام خدا ہے کلام محمد صلی اللہ علیہ وسلم ازماد الکلمہ پڑھے بیت اللہ چو باہر نکلے آنا اوہی مشرک کھڑے نے جنہ کولوں جنہ اندر بھیجیا سی ہوئی کھلوتے سن فرمایا زماد علاج کر رہے ہیں زماد آندہ علاج کر کے نہیں آیا علاج کروا کے آیا وہاں گیا طبیب بن کے ساں آیا اودا مریض بن کے کیوں وَإِنَّكَ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ
میں پچھلے جمعے بھی یہ بات کہی سی، جڑا کام نبی دے تلوار نے نہیں کیتا وہ آقا دی اخلاق دی تلوار نے کر لیا. انہوں آندے نے رحمت، جنہوں کدی غصہ زندگی چاہیا. بولو یار، کوئی ایک حدیث ایسی پیش کی لیے کہ آقا علیہ الصلوۃ والسلام ایویں غصے چ رہندے ہو. بعض لوکاں دا کردار ہی ایسا ہوندا ہے سڑیل جہا، کسے نو ہس کے بلانا ہی نہیں، جدو گھر وڑ جانا ہے تے بالا نے سمجھنا جی کرفیو لگ گیا، ابا آ گیا. انجی ہے نا پتر پیو کو چالو کیوں؟ کیونکہ دا کردار جڑا لو تو سخت تے تلوار تو تیز ہے. اس واسطے دی اولاد بھی دے کول بیندی نہیں، اس واسطے اپنے آپ نو اللہ دے نبی دے مطابق بنائیے، اپنی سیرت نو، اپنی زندگی نو نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مطابق بنائیے. آقا علیہ الصلوۃ والسلام دے بارے نبی پاک دے صحابہ دے نے نبی پاک ہمیشہ تبسم کریا کردے سن، مسکراندے رہندے سن. اے نہیں بہتا ہی کھل کھل کے ہسنا نہیں، ہلکا جہا بس مسکراندے رہندے سن. کوئی دشمن نال بھی گل کردے سن تے آقا مسکرا کے کردے سن، اور بڑے ہی دھیمے لہجے دے نال. اس واسطے کوئی بھی ہوئے، چھوٹا ہوئے بڑا ہوئے، اپنی زندگی نو نبی دے آقا دی سیرت دے مطابق ڈال لیجئے. کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا، تیری زندگی بھی سور جائے گی، تیری آخرت بھی سور جائے گی. اللہ جو سنیا جو سنایا، اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ اپنی عدالت دے اندر شرف قبولیت نال نوازے. سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.